السلام علیکم۔ وعلیکم السلام۔ جون سا کہ آپ کی فلم عشق نچائے گلی گلی، تو آپ میڈم نور جہاں کے حوالے سے آئے ہیں تو میٹرو لائیو کی، اور آپ اس کے حوالے سے کیا کہیں گے؟ میں یہی کہوں گی کہ بہت اچھا پروگرام کیا شاکر صاحب نے، کراچی سے آ کے لاہور میں اتنے لوگوں کو جمع کیا۔ یہ سب لوگ میڈم کی محبت میں آئے ہیں اور میرے تو بہت گانے ایسے ہیں جو میڈم نے میرے اوپر پکچرائز ہوئے، تو آج مجھے بھی موقع ملا بڑے عرصے کے بعد کہ میں میڈم کے گانے پہ پرفارم کیا، رب جانے سانوں تے توں مار سٹیا، شالا آپ جوانیاں مانیں۔ جی بالکل، میڈم نور جہاں، میں تو ایک ادنیٰ سا بندہ ہوں، خود بھی ابھی طفل مکتب ہوں، سیکھ رہا ہوں۔ میڈم تو ایک بڑا نام ہے، بڑی شخصیت ہیں، ان کا تو کوئی ثانی نہیں ہے۔ ان کے بارے میں میرے پاس، میرے جیسا چھوٹا بندہ ان کے بارے میں کیا بات کر سکتا ہے؟ میڈم ایک دنیا ہے پوری۔ تو بہت شکریہ آپ کا، آپ فلم لور ہیں، فلم سے محبت کرتے ہیں۔ تو میں ان تمام لوگوں کو، میٹرو لائیو کی ٹیم کو اور سب لوگوں کو مبارکباد پیش کرتا ہوں۔ انہوں نے میڈم کے لیے یہ جو آج کی شام رکھی، بہت خوش آئند بات ہے یہ۔ تو چھتیس گڑھ تو 25 لاکھ۔ ہاں، دہلی گیٹ بھی ہے انشاءاللہ۔ سب پروجیکٹس کمپلیٹ ہیں، دہلی گیٹ بھی کمپلیٹ ہے، چھتیس گڑھ بھی آلموسٹ 80% کمپلیٹ ہے اور 25 لاکھ بھی بالکل ریڈی ہے انشاءاللہ۔ جوں ہی ابھی سینما کا ریوائیول شروع ہو چکا ہے، موویز ریلیز ہو رہی ہیں، بس اچھا سا موقع دیکھ کر ڈیٹ آف ریلیز اناؤنس کریں گے انشاءاللہ۔ بہت شکریہ جی۔ اچھا۔ پتر جگے دا تے وحشی جٹ۔ ساڈے نال نیں فلم دے ڈائریکٹر، لیجنڈ دا اک چھوٹا جیہا نام اے تے بہت وڈی دنیا، آغا حسن عسکری صاحب۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ آغا صاحب، اس وقت تسیں نور جہاں دے آئے او تے میٹرو لائیو دی طرفوں، تے ایہدے بارے، نور جہاں دے بارے کی کہو گے؟ میرے جیسا چھوٹا بندہ ایڈی وڈی خاتون دے بارے چ کی کہہ سکدا؟ میں تے اسسٹنٹ ساں جدوں میں اوہناں نال کم کرنا شروع کیتا، تے ساڈے واسطے تاں اک اکیڈمی دا درجہ رکھدے نیں نا۔ تے کم از کم 45 سال اوہناں نوں روز دیکھیا، صبح وی دیکھیا، شام نوں وی دیکھیا۔ تے سارے سٹوڈیوز وچ مادام دا ہی گانا ہو رہیا ہوندا سی اور اسیں وی روز سٹوڈیو جاندے ساں، تے کوئی ایسا لمحہ نہیں سی کہ اسیں اوہناں نوں دو تن واری نہ دیکھدے ہوئیے۔ دوپہر نوں وی دیکھ لتا، شام نوں وی دیکھ لتا، ویسے ہی آواز سنن چلے گئے، مادام نوں سلام کرن چلے گئے۔ میرا خیال ہے اوہناں دے بچیاں نے اوہناں نوں اینا نہیں ویکھیا ہوئے گا جنا اسیں اوہناں نوں ویکھیا۔ 45 سال دا ساڈا ساتھ سی۔ بڑے شفیق سن، اسسٹنٹ سن، بڑے پیار نال بلاندے سن، بڑی محبت نال بلاندے سن، عزت وی دیندے سن سانوں۔ اوہدے بعد میں ڈائریکٹر بن گیا۔ ڈائریکٹر بنیا تے اوہناں نے فیر میرا کم اونی ہی دلچسپی نال کیتا۔ بڑی عزت کردے سن میری۔ پتہ نہیں میں اس لائق ہیگا وی ساں یا نہیں۔ اگر اوہ کردے سن تے ایہدا مطلب میں ضرور اس لائق ہیگا سی۔ اور بڑا پیار کردے سن، بڑے پیار نال بلاندے سن۔ ہاں جی۔ اور بس اوہناں دی کمی محسوس ہوندی ہے۔ اوہناں دے بغیر ساڈی فلم ختم ہو گئی ہے۔ ساڈی فلم جیہڑی موسیقی دی وجہ نال کامیابی حاصل کردی سی اور مادام دی موسیقی دی وجہ جیہڑی ہے اوہ مادام سن۔ مادام دی آواز جیہڑی سی اوہ لوکاں نوں لے آندی سی کھچ کے سینما ہال تک، جیہڑی ہن نہیں کوئی لیا سکدی، نہیں کوئی آواز۔ ہن ویسے بس سینما دی رونقاں جیہڑیاں نیں ختم ہو گئیاں نیں۔ فلم انڈسٹری وی تقریباً مک گئی ہے ساڈی اس ویلے۔ حکومت دی سرپرستی نہیں ہیگی، حکومت نے وی نظرانداز کیتا ہے۔ اور مادام جیسی خاتون دے جان دے نال ساڈے بہت بڑا خلا پیدا ہو گیا۔ اور جدوں تک مادام دی شخصیت دا تعلق ہے، بڑی پروقار شخصیت سن، بڑے دلکش سن، بڑے خوبصورت سن، بڑے حسین سن۔ آواز دے نال جنی اللہ تعالیٰ نے آواز خوبصورت دتی ہوئی سی، اللہ تعالیٰ نے اوڈی خوبصورتی وی اوہناں نوں عطا کیتی ہوئی سی۔ اوہ فلماں دی ہیروئن وی سن، گانے دے نال نال اپنی فلماں چ وی گایا، اوہدے بعد فیر اوہناں نے دوسریاں واسطے پلے بیک کرنا شروع کر دتا۔ تے جنا جمال سی اوہناں دی شخصیت وچ، جی۔ حسن سی جنا۔ تے جیہڑے سلطان راہی صاحب سی، تے اس وقت دے لوک، اس وقت دیاں فلماں دیکھنیاں، تے اج دی جیہڑے 100 دی سپیڈ رکھن والے نوجوان نیں فلم دے بارے، اوہناں واسطے کی کہو گے؟ میں اوہناں نوں کی کہواں؟ میں صرف ایہی کہنا واں کہ دیکھو، دنیا جتھے کتے وی فلم انڈسٹری ہیگی ہے، اوہناں نے جیہڑے اپنے لیجنڈز نیں، اوہناں نے جیہڑے اپنے سینئرز نیں، اوہناں دے سارے کم نوں اپنی آرکائیو وچ، اپنی لائبریریاں چ محفوظ کیتا ہویا۔ اس کم توں سکھدے نیں اوہ۔ اوہ ڈائریکٹرز ہن نہیں رہے، ولیم وائلر نہیں رہیا، جارج کوکر نہیں رہیا، ڈیوڈ لین نہیں رہیا، ہاں جی، بے شمار لوک، الفرڈ ہچکاک نہیں رہیا، الگ الگ بڑے بڑے انسٹیٹیوشنز نیں۔ تے اوہناں دا کم سکھ کے جیہڑے نویں لوک، لڑکے آندے نیں درسگاہواں وچ، ڈائریکشن سکھن آندے نیں، اوہناں نوں اوہناں دا کم دکھایا جاندا اے، لیکن اسیں کہندے بدقسمت لوک آں کہ اسیں اپنے سینئرز دا کوئی احترام نہیں کیتا۔ ساڈی یوتھ جیہڑی اے، اوہنے اپنے آپ نوں اکلے کل سمجھ لتا اے۔ تے اللہ تعالیٰ اوہناں دے حال تے رحم کرے۔ اسیں اوہناں دی کامیابی دی دعا کرنے آں، اسیں اوہناں واسطے دعا گو آں۔ اوہناں دے ایس رویے نال اسیں تھوڑا جیہا دل برداشتہ تے ضرور ہونے آں، لیکن اسیں دعا کرنے آں کہ اللہ تعالیٰ اوہناں نوں عزت دیوے، اللہ تعالیٰ اوہناں نوں کامیابی عطا کرے۔ کوئی وی سانوں نظر انداز بے شک کردے رہن، لیکن ایس فلم انڈسٹری واسطے کوئی اچھا کم کرن، اچھی فلماں بنان۔ تے نیکسٹ اپنی فلم کیہڑی آ رہی اے جی؟ میری فلم ہے جی چاند چہرہ، اوہ تقریباً 12 آنے مکمل ہے۔ کووڈ دی وجہ نال اک سال رکی رہی ہے، کدی دوسری لہر، کدی تیسری لہر، کدی چوتھی لہر، اور کجھ آرٹسٹ وی گھبرائے ہوئے سن جدوں تک ویکسین نہیں سی آئی۔ فیر ویکسینیشن دا وی عمل شروع ہویا، فیر وی کجھ لوک اوہدا شکار رہے، مطلب ہے۔ تے ہن شروع ہوئی ہے فلم، انشاءاللہ چند دناں دے بعد انشاءاللہ ریلیز ہو جائے گی۔ بہت شکریہ جی۔ شکریہ، تہاڈا شکریہ، بڑی مہربانی۔